الإسلام وما اختلف الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم ومن يكفر بآيات الله فإن الله سريع الحساب آمنت بالله وبرسوله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بندائے پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکساں را پیر کامل کاملاں را رہنما قال اللہ عز وجل شانہ فی کلامہ المجید فی شان حبیبہ مخبرا وحاکما ان اللہ وملائکتہ یصلون علی النبی ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ بعد الزمد الصلاة حضرات سامعین قرآن شریف دی سورہ آل عمران شریف دی آیت کریمہ نمبر 19 تلاوت کی تھی او دا ترجمہ اور تفسیر دا ضمن اندری چند گزارشات نے اور اس موجودہ عنوان ہے کہ اسلام سب سے افضل دین ہے۔ کچھ دن پہلے پاکستان دی نیشنل اسمبلی دے اندر خطاب کردیاں ایک ایم این اے خواجہ آصف نامی اس نے کہا کہ کسی دین کو کسی پر کوئی فوقیت نہیں، نعوذ باللہ من حاذل الخرافات والبکواسات، یعنی جہالت دا عالم ہے اور دین تو دوری دین بیزاری اور بدبختی دا عالم ہے۔ اگے کہندا جی میں نے تو اس مرتبہ خود چرچ میں عید کی نماز پڑھی ہے۔ عربی دا ایک مقولہ ہے یمیل الجنس الی الجنس، جنس جنس کا ملان کرتی ہے۔ اگر تو چرچ وچ گیا ہے مسجد نو چھڑ کے تو تیری بدبختی ظاہر ہو رہی ہے کہ تو جڑے کڑے دا ٹکنے اتھے جا کے فٹ ہونا ہے، ورنہ نماز دا چرچ دا کی مطلب ہے۔ میں انشاءاللہ آگے بیان کردہ اس بدبختی اس بکواس دا جواب انشاءاللہ اساں اللہ دے قرآن دی آیات پڑھ کے انج دینا ہے کہ تاکہ واضح ہو جائے کہ اسلام وہ دین ہے جڑا اللہ نے پوری کائنات دے سب دینوں تو پیارا لگتا ہے۔
اللہ کریم نے قرآن شریف میں فرمایا ان الدین عند اللہ الاسلام، فرمایا بے شک اللہ کے نزدیک جو پسندیدہ دین ہے وہ کون سا ہے؟ دین اسلام ہے۔ وما اختلف الذین اوتوا الکتاب الا من بعد ما جاء العلم، فرمایا کہ وہ لوگ جنہوں نے اختلاف کیا ان کے پاس کتاب بھی آ گئی اور علم بھی آ گیا کہ دین اسلام پر حق ہے، پھر انہوں نے اختلاف کیا بغیم بینہم، اپنے دل کا بغض نکالتے ہوئے۔ یہ آیت بڑی فٹ ہوندی ہے اس بدبخت ہے، حالانکہ ہے یہودیاں دے حق چ نازل ہوئی سن دی مذمت ہے، لیکن جڑا مسجد چھڑ کے چرچ جائے وہ مسلمان بھی تو کوئی نہ رہ جاندہ اور پھر اسلام دی توہین کرے۔ بغیم بینہم ومن یکفر بآیات اللہ، فرمایا جو اللہ کی آیات کا انکار کرے فإن اللہ سریع الحساب، پس بے شک اللہ تعالیٰ جلد حساب لینے والا ہے۔ صاحبان گرامی قدر، سانو اس گل تے اللہ پاک دا لکھاں کروڑاں شکر ادا کرنا چاہیے کہ رب نے سانو نعمت اسلام نال مالا مال فرمایا ہے۔ سب دینا تو افضل دین اسلام ہے، اور یہ بھی گل یاد رکھنے والی ہے کہ جتنے بھی انبیاء تشریف لے آئے نے حضرت آدم پاک علیہ السلام تو لے کے جناب عیسیٰ علیہ السلام تک، ہر نبی دا دین دین اسلام ہی رہا۔ ہاں جی، عیسائیت کو دین نہیں ہے، یہودیت دین نہیں ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نے جس دین دی تبلیغ فرمائی وہ بھی دین اسلام ہی ایسی، عیسائیت بھی دین اسلام ہی ایسی، لیکن انہاں خود اپنے آپ نو یہودیت نہ منسوب کیتا کہ اساں یہودیاں، یعنی حضرت یعقوب علیہ السلام دے 12 پتر سن، ایک دا نام یہودا سی، یہ جڑے بنی اسرائیل سن نا یہودی سارے انہاں دی اولاد وچوں نے۔ انہاں اپنے آپ نو مسلم کہن دی بجائے یہودی کہلانا زیادہ پسند کیتا کہ ساڈے بابے دادے دا نام جڑا نا وہ چنگا ظاہر ہوندا ہے۔ عیسائیاں کیا ہے تھا، حالانکہ جڑے عیسائی سن عیسیٰ علیہ السلام دی قوم یہ بھی بنی اسرائیل سن، لیکن انہاں کہ اساں اختلاف کرنے ہیں، ساڈے وچ کچھ لوگ ایسے ہیں جڑی یہودا دی اولاد وچوں نہیں، لہٰذا اسی عیسائی یعنی عیسیٰ والے یا نصرانی یعنی مدد عیسیٰ کی مدد کرنے والے۔ اللہ فرماندا ہے انہاں دواں نے اپنے آپ نو خود دین وچوں باہر کڈ لیا، دین اسلام وچوں، اور جدوں آئی اسلام دی واری ارشاد رب کائنات فرمائے ان الدین عند اللہ الاسلام وما اختلف الذین اوتوا الکتاب الا من بعد ما جاء العلم بغیا بینہم ومن یکفر بآیات اللہ فإن اللہ سریع الحساب۔ اللہ ارشاد فرماندا بے شک اللہ نو سب دیناں وچوں پیارا دین اسلام لگدا ہے۔ ایک موقع تے اللہ تعالیٰ نے ارشاد فرما الیوم لکم اکملت لکم الاسلام دینا واتممت علیکم نعمتی وردیت لکم الاسلام دینا۔ اللہ تعالیٰ نے فرمایا کہ آج رب تواڈے نے تواڈے تے اپنی نعمتاں تمام کر دتیاں اور دین اسلام نو مکمل کر لیا۔ معلوم ہوندا ہے اللہ نو سب دیناں وچوں جڑا پیارا دین لگدا ہے وہ دین اسلام ہے، اور اسا خوش نصیب ہاں۔ اچھا ایک مقام تے فرمایا کچھ لوگ نویں نویں مسلمان ہوئے جڑے کہ نا آئے سن یہودیت چھوڑ کے، سورہ الحجرات دی آیت تقریباً نمبر 14، انہوں نے کہا جی کسے بستیاں لگے نا پوچھا جی تسی کیڑا دین اختیار کیتا ہے، انہوں نے کہا اسی مومن ہو گئے ہیں۔ اللہ تعالیٰ نے فرمایا نا محبوب پیارے نے فرما دوں قالت الاعراب آمنا قل لم تؤمنوا ولكن قولوا اسلمنا ولم يدخل ایمان فی قلوبکم۔ فرمایا محبوب پیارے نویں نویں مسلمان ہون والے یہ کہندے نے اساں ایمان لائے، انہاں انج نہ آکھو، انہاں نو کہو کہ لوکاں نو آکھنا اساں مسلمان ہو گئے ہاں، وَلَكِنْ قُولُوا أَسْلَمْنَا، تُساں انج آکھو اساں اسلام لائے ہاں۔ معلوم ہوندا ہے اسلام دا لفظ دا نام اللہ تعالیٰ نو ایڈا پیارا لگدا ہے۔ اللہ نے مختلف طریقیاں دے نال اپنے قرآن شریف وچ ذکر فرمایا ہے۔ ایک مرتبہ سورہ حج دے موقع تے سورہ حج دے اندر آیت کریمہ نمبر 78 دے اندر فرمایا وَهُوَ سَمَّاكُمُ الْمُسْلِمِينَ مِن قَبْلُ فِي هَذَا، فرمایا باقی عیسائی تے یہودی تے قوماں نے اپنے آپ نو اسلام چوں کڈ لیا
لیا ہے اللہ نے تواڈے واسطے دین اسلام پسند کیتا ہے تے تواڈا نام مسلمان پسند کیتا ہے یہ مطلب ہے مسلمان دا لفظ جڑا نا اسلام دا لفظ یہ اللہ سننے بڑا ہی پیارا لگتا ہے اچھا ہوں سنو جی جڑا کہندا جی کسی دین کو کسی پر کوئی فوقیت نہیں مسلم دی حدیث ان نبی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ والذی نفس محمد بیدہ لا يسمع بأحد من هذه الامہ یہودی ولا نصرانی ثم یمیت ولم یؤمن بالذی ارسلت به الا کان من اصحاب النار او کما قال رسول اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دی عزت دی قسم ہے جدے قبضے قدرت دے اندر میری جان ہے اس امت دا کوئی یہودی تے کوئی نصرانی جد تک میرا اسلام پہنچی آئے انہیں میرا کلمہ نہیں پڑھیا یہودیت و نصرانیت مر گیا ہے اللہ دی عزت دی قسم ہے دوزخی ہوئے گا جنتی ہوئی ہے کامیابی تے فلاح عہدہ مقدر بنے گا جڑا اسلام نو من لوے گا اپنا نام مسلمان رکھ لوے گا تو بندہ بڑا بدبخت ہے جڑا آندہ جی میں اسلام کو کسی مذہب کو کسی پر کوئی فقیت نہیں ہاں جی تو لگتا کسے تیرا باپ مرزائی سی اور تیری ماں کچھ عیسائن ہونی نا عمر فاروق رضی اللہ تھا جنہوں سونے نبی پاک نے رب کو دعا مانگ مانگ کے لیا ہے یا اللہ عمر دے دے اللہم اعز الاسلام بعمر بن الخطاب سوڑے نبی پاک دی زبان پاک دی جملے نے سواد نہ بھی آوے تو میں سبحان اللہ کہہ دیا کرو سارا سواد تے اندر ہوندہ ہے نا جنی محبت ہے نا اونا انشاءاللہ گل چنگی لگے گی جتنا پیار ہوئے نا وہ دی ہر گل سونی لگ دی تے سانوں تو اپنی جان نال ود کے سونے نبی پاک نہ پیار ہے جی نا تو جناب عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دے ہاتھ تورات تھے اور مجلس رسالت مآب حاضر نہیں ہوئے تاکہ سرکار دی مجلس پاک برخاست ہو گئی باسیرت درجنہ کتب موجود میں کئی مرتبہ بیان بھی کر چکے ہیں نظر پہ گئی سرکار کریم علیہ السلام دی اور عمر آ رہے نے فرمایا عمر کتوں آئے ہو عرض کیتا یا رسول اللہ علیہ السلام میں اج گیا سا یہودیاں دے کنیسے اندر فرمایا وہ اتھے کیوں عرض کیتا حضور وہ تورات پڑھ رہے سن تے تورات وچ تہاڈیاں صفتاں بیان کر رہے سن تے مینوں او بڑیاں چنگیاں لگیاں میں انہاں کول او سنن گیا حالانکہ سیابی رسول ہووے محدث امت ہووے نبوت تو سوا ہر نیکی موجود ہووے حضور دعائیں وچ منگ منگ کے لیا ہووے خلیفہ عادل و راشد بننے والا ہووے ادھی دنیا دا بادشاہ بننے والا ہووے اے جناب تواڈے بلوچستان تو لے کے تے یونان تک دا مسلمان ملکاں دا بادشاہ ہوئے جتنے بھی یورپ ملک بعد چے آزاد ہو کے ریاستاں سب عمر پاک دے زیر نگی ہون ایران ورگی سپر پاور جڑی اونوں فتح کرنے والا عمر بن خطاب ہوئے ہیمس ورگے علاقے جنہاں وچوں منا دے نال سونا برآمد ہویا انہاں دی فتوحات دا سہرا عمر بن خطاب دے سر تے سجن والا ہوئے میرے نبی پاک فرمان اگر میرے بعد کوئی نبی ہوندا تے عمر بن خطاب ہوندا رضی اللہ تعالیٰ عنہ دین دیاں بریکیاں تے دقیقیاں تے نزاکتاں نو سمجھن والا ہوئے قرآن پاک دی آیات دے نزول دے وقت رسالت مآب دی خدمت پاک وچ پہن والا ہوئے او عمر بن خطاب دے سرکار نے انی گل سنی تے چہرہ مبارک غصے نال سرخ ہو گیا فرمایا کیا عمر تیرے لیے اللہ کا قرآن کافی نہیں ہے فرمایا کہ اسلام تمہارے لیے کافی نہیں ہے حالانکہ گئے نبی پاک دی صفتاں سننے تے ہے بھی زمانہ اولا دی ہستی تے سرکار نے پسند نہیں کیتا تے 14 صدیاں بعد کوئی سیالکوٹ دا کوئی موچی یا کوئی مطلب ہے کہ کوئی جتیاں گنڈن والا لفظ موچی میں تو ان واسطے نہیں کیا اس واسطے کیا ہے کہ ایک بدبخت انسان جنہوں دین دے نال کوئی لگن اور شغف ہی نہیں اور دین دی او جناب دال تے یہ تے نون نو جاندا نہ ہوئے اور پھر جناب پرلے درجے دا جاہل اور لبرل ہوئے اور اٹھ کے اسلام تے گل کرے قطن طور تے دی گل نو قبول نہیں کیتا جائے گا جتی دی نوک تے رکھیا جائے گا اور اساں الحمدللہ بابانگے دوہ اعلان کرنے ہیں اسلام او دین جڑا کائنات دے سب دینوں تو اللہ نے افضل دین بنایا آیا ہے تو بدبختہ تینوں پتہ ہی نہیں اسلام دی تعلیمات دا تو کس واسطے کلام کرنا ہے تو جائیں عیسائیاں دے چرچ نماز پڑھن دے تینوں تے فرشتیاں بسم اللہ کر کے لینا بھی آ جا بھی تو بڑا چنگا ہے
بدبخت انسان پھر مسجد چھڈ کے عید والے دن تے حضور منع فرماتا ہے علیہ الصلوۃ والسلام کہ بندہ فجر دی نماز پڑھ کے عید دی نماز پڑھن تک تسی نفل نہیں پڑھ سکتے کیوں؟ سلام لو، گلے ملو، عید دی مبارکاں دیو، یتیماں دے سر تے ہاتھ رکھو، رشتہ داراں نال ٹر جاؤ، کوئی بہن بھائی کو محروم ہے، خدا نخواستہ کوئی بیوہ ہے، کوئی طلاق والی ہے جی، کو تہاڈی کوئی بیٹی ہے، بہن ہے، دیکھو نا معاشرے ہر چیز سارے معاملات ہوندے نے، وہ دے کرتے جاؤ، کوئی یتیم ہے تو سر تے دست شفقت رکھو۔ عید دی نماز تک اسلام آندا بھی عید والے دن تسی یہ کام کرو، تے جڑا یہ سارے کام کڈ کے چرچ جا وڑے ہاں جی وہ دے بارے تسی کوئی فتویٰ جاری کرو، وہ کوئی اسلام رہ جاندا ہے۔ ہن اس موقع تے قرآن پاک دی اگلی آیت کریمہ جڑی کہ سورہ بقرہ شریف دی آیت کریمہ نمبر 208 تے 9 دو آیت کریمہ 208 آیت کریمہ اے دے اندر یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا خطوات الشیطان انه لکم عدو مبین فإن زللتم من بعد ما جاءتکم البینات فاعلموا ان اللہ عزیز حکیم۔ اللہ فرماندا ہے اے ایمان والے ہو اسلام دے اندر پورے داخل ہو جاؤ، ادخلوا فی السلم کافہ، اسلام وچ پورے داخل ہو جاؤ، ولا تتبعوا خطوات الشیطان، شیطان دے پیراں دی او دے خطوط دی پیروی نہ کرو۔ شیطان دا نقش قدم کی ہے یہودیاں وال جانا، چرچ وال جانا، انجی ہے نا جی، یہ شیطان دے خطوط۔ اسلام دے خطوط تے نے کہ اسلام مسجد راہ وکھاندا ہے، اسلام عید والے دن عیدگاہ دا راہ وکھاندا ہے، اسلام غریباں تے یتیماں تے مسکیناں تے رشتہ داراں دے گھراں دا راہ وکھاندا ہے، لیکن جڑا سب کچھ چھڈ کے چرچ وال جائے دا مطلب ہے کہ پورا اسلام وچ داخل ہی نہیں۔ سنو، عبداللہ بن سلام یہودی مذہب دا بہت بڑا عالم، یہودیاں انہوں بھیجیا کہ تو جا مسلماناں دے نبی نال مناظرہ کر کے آ۔ جسلے مناظرہ کرنے واسطے آئے ویکھیا صحابہ پاک نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بڑا ادب و احترام کر رہے ہیں، اور چند بات لمبی ہے، صرف میں خلاصتاً بیان کرنا چاہنا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ادب و احترام ویکھیا، حضور دے چہرے ودو آدھے جلوے ویکھے تے فرمان لگے کہ جڑا یہودیاں بعد وچ پوچھیا، مسلمان ہو گئے، یہودیاں پوچھیا کہ تینوں تو کوئی سوال کرنا ہو، کوئی جواب تینوں دیندے، کوئی مناظرہ ہوندا، کوئی مکالمہ ہوندا، کوئی دلائل دا تبادلہ ہوندا، تو پھر تو ہار جانو، اسی سمجھ دے ہارنا جتنا میدان دا حصہ ہے، تو گل ہی کوئی نہیں کیتی، اتنے سوالات تو جمع کر کے گیا ہے، اتنا تو یہودیت و عیسائیت دا گہرا مطالعہ رکھنے والا اور اسلام دے خلاف تیرے کو اتنے مضبوط دلائل سن، تو جدی پشتی تو یہودی تو گل ہی کوئی نہیں کیتی مسلمانوں دے نبی دے سامنے۔ جڑے عبداللہ بن سلام دے لفظ سننا، میں ممبر دے تقدس دی قسم اٹھا کے بالکل من وعن تواڈے لفظ کناں تک پہنچان لگا۔ عبداللہ بن سلام فرماندے نے رضی اللہ، ہن تو مسلمان ہو گئے نا، رضی اللہ تعالیٰ فرماندے نے مینوں ساریاں گلاں یاد سن، دلائل بھی میرے سینے 'چ موجود سن، غصہ بھی اسلام دے خلاف ہے سی، بغض بھی مسلمانوں دے نبی دے خلاف ہے سی، لیکن جدوں میں مسلمانوں دے نبی دا چہرہ ویکھیا ہے نا، میرے دل نے گواہی دیتی کہ جھوٹے بندے دا چہرہ ایڈا سوہنا نہیں ہو سکتا۔ کلمہ پڑھیا مسلمان ہو گئے، اے وہ لوگ نے، اچھا مسلمان ہو گئے، کلمہ پڑھ لیا، تے جڑے یہودی نے اونٹ دا گوشت نہیں سن کھاندے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پتہ لگا، عبداللہ بن سلام نو کسے پوچھیا تساں سنیا اونٹ دا گوشت نہیں کھاندے؟ انہوں نے کہا یہودی مذہب وچ رہ کے میں اونٹ دا گوشت نہیں سا کھاندا۔ اس رسم دی تعظیم اج بھی میرے دل وچ موجود ہے، اور دوسرا ہفتے والے دن میں کام تے نہیں جاندا، اس واسطے کہ یہودی ہفتے والے دن دی تعظیم کردے نے۔ نبی پاک علیہ السلام تک صحابہ نے پیغام پہنچایا، عبداللہ بن سلام ہے مسلمان تہاڈا کلمہ پڑھ کے تعلیمات اسلام نو من لے آئے، پر دل وچ دو یہودی رسماں دی تعظیم ہے۔ اللہ نے قرآن نازل فرمایا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ،
عبداللہ بن سلام دی آنکھ وچ نازل ہوئی، فرمایا اسلام وچ پورے پورے داخل ہو جاؤ، اونٹ دا گوشت کھانا کوئی فرض اور واجب نہیں ہے۔ ساڈے وچ ہو سکدا کئی بندے ایسے ہون جنہاں اجے تک اونٹ دا گوشت نہ کھادا ہوئے، بندے دنیا تو ٹر بھی گئے نے اونٹ دا گوشت کھادیوں بغیر، لیکن گناہ کوئی نہیں فرمایا، پر تیرے دل وچ اونٹ دا گوشت نہ کھان والی گل دی تعظیم ہے، اس وقت تک تیرا ایمان مکمل نہیں ہونا جب تک اونٹ دا گوشت نہیں کھاوے گا۔ یہودیاں دیاں رسماں دی تعظیم نہیں کرنی۔ ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ فرمایا تھے حق چاہ فرمایا انج نہیں مسلمان پورا بندہ بنتا، مسلمان دے تا ہونا ہے جے یہودیاں دے مذہب دی رسومات دی تعظیم دل چ نکلے گی تو اسلام دی تمام تر رسومات دی تعظیم دل چ آ جائے، پھر اسلام مکمل ہوتا۔ پھر کھادا جناب گوشت، آج اونٹ دا گوشت فرمایا کھا تاکہ تیرے دل چ تعظیم نکلے۔ حالانکہ اونٹ دا گوشت کھانا فرض واجب نہیں ہے، کھا لو ٹھیک ہے، نہیں ملتا پوری زندگی بھی کوئی، لیکن اگر کوئی بندہ تعظیم دل سمجھے، ہوں جی تسی فیصلہ کر سکتے ہو جڑے عید کے موقع تے جناب کرسمس ڈے کے موقع تے جناب اور خیر کی ہولی تے دیوالی کے موقع تے ٹر جاتے ہیں، انہاں دے نال اظہار یکجہتی کرن۔ اب مینوں 10 سال ہو گئے نے اس مسجد جمعہ پڑھاندے، تقریباً 2009 یا 10 میں شروع کیتا، 2020 ہو گئے، میں نہیں ویکھیا بھی اے شہر دے انے کینڈیڈیٹ نے کوئی 12 ربیع الاول نوں آ کے اتنے جناب ساڈی مسجد آیا کہ جناب اسی مسلمان ہاں، اساں میلاد شریف کے موقع تے اظہار یکجہتی کرنے ہاں کہ حضور دا میلاد منانے سے سارے ایک ہاں۔ ساڈے کول تے کوئی نہیں آوندا ہے جی، جلوس پاک دے موقع تے کوئی آندے رسمی فوٹو سیشن کرا کے ٹر جاندے، اے دا مطلب ہے اسلام دی تعظیم دل وچ نہ ہوے تے بد مذہباں دی تعظیم دل وچ ہوے تے پھر وہ بندہ فیصلہ کر لے۔ بقول اعظم چشتی شاعر دے کہندے نے تو نہیں محرم شان نبی دا کیوں کرنے ایڈ بے باکی، اونوں اپنے ورگایا کھے جد خادم نوری خاکی، جسنو خالقی کول بلا کے دسے سارے راز، افلاکی آزم او دے ورگا کیڑا جد سر تے تاج لو لاکی۔ انج بندہ مسلمان نہیں بندا، مسلمان بننا ہی تے جے چاہے تو مومن بننا تے بن خدمتگار نبی دا، کش کم حج زکات نمازاں جے کرے انکار نبی دا، جے توحید دی لذت چاویں پہلو کر اقرار نبی دا، آزم کش کم سجدے تیرے جنہ دل وچ پیار نبی دا۔ ادھر تو فاروق اعظم سرکار ورگے نے معافی نہیں ملی، سرکار نے فرمایا کیا عمر تیرے لیے اللہ کا قرآن کافی نہیں ہے؟ اچھا ایک تقریر اسمبلی چ نبی پاک دے صحابی بھی کیتی سی، اجازت ہوئے تو پڑھ دیں ہاں جی، نہیں تو اڈل کوئی اجازت نہیں مجھے لگتا، تسی میرے کو اجازت مانگو جی اسی چپ کر کے بیٹھے رویے ہاں جی، وہ تانوں اجازت کوئی نہیں، ایمانداری دے نال تے ذوق نال آکھنا سبحان اللہ، اے بھی تائید ہے، سبحان اللہ آکھنا تہاڈا ماشاءاللہ آکھنا یہ بھی میری گل دی تائید نہیں، حق بات دی تائید ہے کہ سونے آسا تیرے دین نو دلوں جانوں مننے بیٹھے الحمدللہ۔ حضرت جعفر طیار رضی اللہ تعالی ہے جی، جدو پہلی ہجرت کی تھی تے حبشہ گئے
11 مرد عورتاں تے جعفر تیار رضی اللہ تعالی حضور دے حضرت اپنا صحابی رسول تے نجاشی دے حبشہ چ گئے مگر ابو جہل ایک وفد بھیجیا انہیں کہنا انہوں کڈ اپنے ملک چھوں اے نویں دین دی اے تیرے عیسائی مذہب دی چونکہ نجاشی جیسے نا وہ عیسائی سی نا تے اے تیرے عیسائی مذہب دی بھی اور عیسیٰ پاک دی توہین کر دین انہوں نے اپنے ملک چ کڈ کیوں ہجرت کر کے تھے آئے نے حضرت نجاشی نے میں حضرت اس واسطے کیا بعد چ مسلمان ہو گئے سن نجاشی نے بلا لیا انہیں کہا کہ جعفر تیار نو بھی بلاؤ تے جڑا وفد اے دے مخالف بن کے ابو جہل والوں آیا انہوں بھی بلاؤ آمنے سامنے کھڑے کر لے ہاں جی وہ دی پوری کیبنٹ موجود ہے اتنے پھر اس خطاب کیتا میرے مصطفیٰ کریم دے صحابی رسول رضی اللہ تعالی انہوں نے کہا جی دسو جی پہلا کافروں کو دلائل منگے انہوں نے کہا جی اسی لا عزا منات نائلہ حبل بتاں دے منن والے جدی پشتی اساں کعبے دا طواف کرنے والے اسی برہنہ طواف کرنے والے اسی اولاد ابراہیم ساڈے دادے بابے کعبہ بنایا تو ساڈے قبائلی سسٹم سی قبائلی نظام جڑا قبیلہ زیادہ افراد تے مشتمل ہے وہ بادشاہ ہے اے نبی آیا انہیں سارے بتانوں انہوں لا الہ کہہ کے سب دا انکار کیتا ابطال کیتا اور ایک خدا دی توحیدی تبلیغ کر دیں لہٰذا سارے جھوٹے ہو گئے نجاشی نے کہا ہاں جی تسی دسو جی حضرت جعفر تیار نے شروع ہی سورت مریم دی آیات پڑھ کے کیتیاں ہیں سورت مریم دی جس لئے آیات مبارکہ تلاوت کیتیاں سبحان اللہ فرمایا کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک زکریا اذ نادا ربہ نداء خفیا جس لئے سورت مریم دی ابتدائی آیات تیلا بندہ حیران اکا بکا رہ گئے انہوں نے کہا اے تساں دے آخ دے ہو اے عیسیٰ پاک دے مریم دی توہین کر دینے علیہ السلام انہوں نے کہا جناب جعفر تیار نے فرمایا اے اللہ دے پاک کلام ساڑھے نبی دے پیغام پاک دی اے آیات چند آیات میں پڑھ کے سنائیاں نے جنہاں در رب کائنات عیسیٰ پاک دی ماں دی مریم دی جناب گرامی قدر عظمت فضیلت عفت پاک داونی طہارت دی انہاں دی عصمت دا ذکر فرمایا ہے جناب حضرت جعفر تیار نے فرمایا سن بادشاہ اساں واقعی اولاد ابراہیم ساں اساں واقعی جدی پشتی طور تے یہودی مذہب رکھن والے ساں اساں بتاں نوں پوجن والے اساں بیٹیاں زندہ تے غور کرن والے ساڈے اندر انسانیت ناں دی شائی کوئی نہیں کسے دا باپ مر جاندا تے او دا پتر اپنی ماں دے نال نکاح کر لیندا او دا نکاح جائز ہوندا اساں ظلم و ستم نوں روا رکھن والے معمولی گلاں تو جھگڑا ہوندا تے کئی نسل اسے قتل کر کے لڑائیاں دیتے چوک دیں گے ساڑھے اندر عرباں دی اندر منڈیاں لگ دیاں سن اپنی بوڑیاں ماما تے باپا نو اساں نلام کر کے انہاں دی عزتاں بیچ دینے والے اساں جناب اپنی بیویاں تے ظلم کرنے والے عورتاں نو پاؤں دی جُتی سمجھن والے اساں اپنی جائیداد وچوں بیٹیاں دا حصہ نہیں سکڑ دے فقط اپنے پتراں نو جائیداد دا وارث بنان والے اساں اپنی بیٹیاں نو زندہ درگاہ تے قتل کر دیندے ساں تاکہ کوئی بیٹی زندہ نہ رہے کس کو کوئی ساڈا داماد نہ بنے اس قسم دی ساڈے وچ حیوانی قسم دی ساڈے اندر صفات پائیاں جاندیاں سن پھر اللہ دا ایک نبی تشریف لے آیا جن نے سانو بیٹی دی عزت کر کے دسی ہے جن نے سانو ماں باپ دی عزت سکھائی ہے جن نے سانو ساریاں جھوٹیاں بتاں کو ساڈا سر اٹھا کے سچے رب دے سامنے سانو سر چکانا سکھایا ہے جس نبی نے سانو عظمت سکھائی ہے انسان دی جس نبی نے سانو پیار سکھایا ہے ماں باپ دا جس نبی نے تعظیم سکھائی ہے بیٹی تے بہن دی جس نبی نے سانو تمیز دسی ہے ماں باپ تے جناب بہنا بھائیاں دی حضرت نجاشی حیران ہو گیا انہوں نے کیا اور بیان کر اس نبی دی صفتاں اے بھی خطاب ہو رہا اسمبلی دے اندر جناب جعفر تیار فرمان لگے او نبی آہستہ گلاں کرنے والا او نبی وضو کردا ہے تے گناہ چھڑ جاندے نے ساڈے او نبی جناب گلاں کردا ہے تے منہ وچ پھول چھڑدے نے او دے متھے جیڑا لگ جاندا ہے او دا چہرہ جڑا ویکھ لیندا ہے او دا دین قبول کر لیندا ہے اس نبی دے سچے ہون دی دلیل ہے
40 साल साढ़े अंदर गुजारे ने, झूठ नहीं बोलिया, गुनाह नहीं किया, किसी गुनाह ते किसी सियाही का धब्बा उहदे दामन इस्मत नबुव्वत नजर नहीं आ रहा। ओ नबी ऐसा है जिन्हों अपने ते अपने ने बेगाने भी सादिक अमीन कह के पुकारदे ने। ओ नबी ऐलान कर दे ला इलाहा इल्लल्लाह तुफलिहू। और नबी ऐलान करदा है कलमा पढ़ लो फलाह पा जाओगे। असां दा कलमा जिसले खिताब सुनिया ते नजाशी दी अखां च मुहब्बत दे आंसू आ गए। उनका इजलास मुलतवी कर, मैं अपने लफ्ज़ां च बयान कर, मजलिस बर्खास्त कर दियो। जो हुक्म आलम पनाह दा मजलिस बर्खास्त की गई, अपने गुजरा खास चला गया, महल्ले खास कहने लगा उस नौजवान को बुलाओ। सारे बंदे ने खादम खास बाहर कर दी, इनका दरवाजे मुकफल कर दो, सब बाहर चले जाओ। जाफर डरे तो है ही नहीं ना, जो ईमान दिल च आ गया फिर डर का कहने लगा वो नौजवाना ਜਿਹੜੀਆਂ ਗੱਲਾਂ तू उत्थे कीतियां ने उंजे फिर मैनू सुना। ਇਹਦਾ मतलब है दिल च मुहब्बत होवे तो इस्लाम दी गल्लां चंगियां लगदियां ने, ते दिल च कोड़ होवे ते लिबरलिज्म छुपिया होवे ते यहूदियां दस्तरखान ते तो उन्हां दे सिक्कियां दे टिक्कियां ते बंदा बिकण वाला होवे ते फिर बकण वाला होवे तो फिर इंज ही आंदा जी इस्लाम को किसी दीन पर कोई फजीलत हासिल नहीं। ते मस्जिद बजा फिर चर्च जा वड़दा, बदबख्ता तेनू तमीज़ ही नहीं, तेरे ईमान का कबाड़ा तो उदों ही हो गया जो तेनू मस्जिद नज़र नहीं आई, चर्च नज़र आया है। जनाबे जा मैं तकरीर तो लंबी हो जाएगी। जनाबे जाफर तैयार ने होर मुहब्बत न गल्लां सुनाइयां, सरकार दे कमालात मोजजात। उन्हें क्या उंगली चुके तो माह का कलेजा चिर जाता है, चन टुट जाता है फिर जुड़ जाता है, डुबिया सूरज मुड़ जाता है, पत्थर तर पेंदे ने, सुक्कियां खजूरां उग पेंदियां ने। हाँ जी वो गो गवाही देंदी है, सोहना इशारा करे तो पत्थर कलमा पढ़ते हैं। उन्हें क्या नौजवाना मैं अपना इस्लाम जाहिर नहीं करता, पर मैं तेनू गवाह बना के तो मैं कलमा पढ़ के उस नबी का कलमा पढ़ के इस्लाम को कबूल कर रहा वा। तकरीर तो इंज दी होवे ना असैम्बली कि जड़ा वो सुनने वाले सब दे उत्ते हजूर की मुहब्बत का एक सहर और नबी पाक सरकार की एक मतलब प्यार की बहार आ जाए। ऐसी तकरीर के सुन के बहुत पुरानी गल है, एक मुस्तनद आलिम दीन को मैं सुनी है कि पुरानी गल है कि गुजरांवाले के इलाके को बंदा तो वो इमाम मस्जिद वो ईसाई हो गया, इमाम हो के ईसाई हो गया। मेरी इस गल तुम बाबा कुछ लभ जाएगा। इस वाकई चू उलमा दा एक वफद गया, उन्हें कह रहे मिलीए तो सही, तू बदबख्ता तू आलिम दीन मेहराबो मिंबर का वारिस हो के इतना बड़ा मतलब तेरे ना धोखा होया और तू गुमराह हो गया, तू मुरतद हो गया। उनका एक बार मिलना तो चाहिए, हो सकता है ये मुकद्दर चंगी हो तो मुसलमान हो जाए। यह गल सुनिया जे, खुदा जब दीन लेता है तो अकल भी छीन लेता है। उद कोल गए मुलाकात की, उन्हें कहा जी, उन्हें पूछा तेन कि गल ने इस्लाम तो मुतनफर किया है तो तू ईसाई हो है। उन्हें कहा कि मैं किसी वजह तो एक दिन बेवुजू सा तो नमाज का वक्त हो गया, तो हम माहौल इस किस्म का बन गया अगर वजू कर लगता तो नमाजी मेरे नाल खफा होंदे ते, लेकिन मैं डर भी सी कि बेवजू जानबूझ के नमाज पढ़ाना कुफर है। उन्हें क्या मैं जुरत करके बेवजू नमाज पढ़ा दी। मैं मसले ते खलो ते गया, पर जो मैं नमाज नहीं थी तो मैंने डर सी कि हुणे ही छत भी डिगी तो हुणे ही तबाही हुई तो हुणे ही अजाब होया। डरदे डरदे मैं नमाज पढ़ाई पर मैंने कुछ भी नहीं होया। मैं आख्या दा मतलब है कि बेवजू ही पढ़ा लो तो कम चल जाएगा। उनका फिर मैं अक्सर बेवजू पढ़ा लेनी करने। फिर उनका एक दिन ऐसा आया कि मैंने जनाबत लायक सी, मेरे तो गुसल वाजिब सी, तो मैं क्या अगे बेवजू पढ़ाइए तो कुछ नहीं होया, तो अज मैं बेगुसला पढ़ाने लगा, अज तो मेरे ते अजाब होना ही होना है। जुरत करके मैं उनजे मसले ते खलो गया। मैं नापाकी च नमाज पढ़ा दी, कुछ भी नहीं होया। कई मरतबा मैं ऐसा किया, कुछ भी नहीं होया। उन्हें क्या कि फिर मैं समझा कि इस्लाम सच्चा दीन नहीं है। उस बिल अगर सच्चा दीन होंदा तो मेरे ते कोई अजाब होंदा, कोई छत दिख जाती मस्जिद की, मेरे ते कोई अजाब होंदा। तो जदों कुछ भी नहीं होया तो फिर मैं समझा कि इस्लाम सच्चा दीन नहीं, लिहाजा फिर मैं ईसाईयत कबूल कर ली। उलमा ने फरमाया कि बदबख्ता इस तो वड्डा अजाब तेरे ते की होना सी कि अल्लाह ने तेरे को ईमान ही छीन लिया। तू जो पहले दिन ही बेवजू नमाज पढ़ाई सी ना, तेरे ते अजाब उस दिन ही नाजल हो गया सी। तेरे दिल चो इस्लाम की मुहब्बत और इस्लाम की ताजीम उदों निकल गई सी
ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਫਿਰ ਜਦੋਂ ਦੀਨ ਵਿੱਚ ਨਹੀਂ ਤੇ ਫਿਰ ਜੋ ਮਰਜ਼ੀ ਕਰਦਾ। ਇਸ ਤੋਂ ਵੱਡਾ ਅਜ਼ਾਬ ਹੋਰ ਕੀ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਕਿ ਤੂੰ ਜ਼ਿੰਦਾ ਵੀ ਲਾਨਤੀ ਔਰ ਤੂੰ ਮਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਤੇ ਫਿਰ ਤੇਰੇ ਤੇ ਅਜ਼ਾਬ ਹੋਣਾ ਹੀ ਹੋਣਾ ਹੈ। ਮੇਰਾ ਗੱਲ ਕਰਨ ਦਾ ਮਕਸਦ ਹੈ, ਅਗਰ ਦਿਲ 'ਚ ਇਸਲਾਮ ਦੀ ਗੱਲ ਚੰਗੀ ਨਾ ਲੱਗੇ, ਘੁਟਨ ਮਹਿਸੂਸ ਹੋਵੇ, ਕਿਸੇ ਯਹੂਦੀ ਨਸਰਾਨੀ ਤੇ ਈਸਾਈ ਦੀ ਦਿਲ 'ਚ ਤਜ਼ੀਮ ਹੋਵੇ ਤੇ ਪਿਆਰ ਹੋਵੇ ਤੇ ਗੁਸਤਾਖਾਂ ਦੇ ਬਾਰੇ ਦਿਲ 'ਚ ਤਲਬ ਖਿੱਚ ਪਵੇ, ਉਹ ਬੰਦੇ ਨੂੰ ਫਿਕਰ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਕਿ ਮੇਰਾ ਈਮਾਨ ਮੁਕੰਮਲ ਨਹੀਂ। ਈਮਾਨ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਮੁਹੱਬਤ ਦਾ ਨਾਂ ਹੈ। ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਜਿੰਨਾ ਦਿਲ 'ਚ ਪਿਆਰ ਜ਼ਿਆਦਾ ਹੋਵੇਗਾ ਓਨਾ ਈਮਾਨ ਵੱਧਦਾ ਜਾਏਗਾ, ਤੇ ਜਿੰਨਾ ਈਮਾਨ बढ़ता जाएगा उन्ना सोने नाल प्यार ज़्यादा होता जाएगा। लिहाजा अज का पूरा जुमे का ईवान इस बात की गवाही दे रहा है कि इस्लाम सब दीना तो अफजल दीन है। इस्लाम सब दीना तो, जिन्हें हाथ चुके ने फरिश्ते लिख लेना है, इस्लाम सब दीना तो अफजल दीन। अलहमदुलिल्लाह, अल्लाह ताला सानू इस्लाम ते जिंदा रखे, इस्लाम ते मौत आवे, कब्र क़यामत च अल्लाह अपनी रहमत दी पनाह और साया नसीब फरमाए। हमा अलैया